ستواں او بندہ اے جیہڑا میرے نبی تے درود بھیجدا اے۔ جیہڑا میرے نبی تے درود بھیجدا اے، میرے پیغمبر نے فرمایا اے، جدوں درود پڑھنا شروع کردا اے، اس وقت رب دے ملائکہ دعا کرنی شروع کر دیندے نیں، اللہ اس بندے نوں معاف کر دے، ایہدے اُتے رحمت کر دے، ایہدی زندگی دے گناہ معاف فرما دے، اللہ ایہنوں صراط مستقیم دی طرف آن دی ہدایت دے دے۔ اللہ اکبر، اللہ۔ اس واسطے جمعے والے دن کثرت دے نال میرے نبی تے درود پڑھیا کرو۔ اللہ اکبر، اللہ۔ عام دناں دے اندر وی درود پڑھیا کر۔ درود تیرے گھر دی روشنی اے، درود تیری غربت دا خاتمہ اے، درود اللہ دی قسم اے تیرے چہرے دا نور اے، درود تیرے مال دی کمی نوں پورا کردا اے، درود تیرا حسن اے، درود تیرے کفن دی سفیدی اے، درود تیرے قبر دی روشنی اے۔ درود دی بڑی برکت اے، درود دی بڑی برکت اے۔ جیہڑا بندہ آہندا اے میرا قرضہ نہیں مکدا، او اک مہینہ درود پڑھ لے، میرے نبی دا دیدار وی ملے گا، درود، اپنا قرضہ وی ادا ہو جائے گا۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذرا غور کردے جانا۔